فرمایا، ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك۔ کائنات والیو، جدوں زیادتیاں ہو جاون، ظلم ہو جاون۔ آؤ اک روایت ہور پیش کر کے درِ فرید تے چلیے۔ اک دن حضور نے فرمایا، میدانِ محشر ہووے گا، اک اللہ دا بندہ جنت تے جا رہیا ہووے گا، اک جناب دوزخ وچوں بندہ نکلے گا باہر، آ کے پلو پکڑ لے گا، کہوے گا، بابا جی پہچانو مینوں، مینوں پہچانو۔ کہن گے، کون ایں توں؟ اوہ کہوے گا، یاد کرو، دنیا چ اک واری تہانوں میں وضو کروایا سی۔ دنیا چ اک واری تہانوں وضو، ایہدے متصل روایت اے، ایہہ وی مسلم شریف دی، کہ تہانوں دنیا چ اک مرتبہ میں پانی پلایا سی۔ کی کیتا سی؟ پانی پلایا سی۔ فرمایا، فیر بابا جی میرا وی حق بندا اے، تہانوں وضو کرایا یا پانی پلایا، میرا وی حق بندا اے۔ تے خالقِ کائنات منظر ویکھ رہیا اے۔ رب نے فرمایا، لجپالاں نوں زیب نہیں دیندا، اگر کوئی انہاں دی خدمت کرے تے صلہ نہ دیون۔ سبحان اللہ۔ اچی آواز نال کہو یار، سبحان اللہ۔